دردی جاندی مولا علی پاک دا گرانا اور مولا علی پاک دا گرانے دی بات چھڑی پئی ہے تے میں بات وہ بھی سنا دیاں میرے کریم آقا علیہ السلام ایک بلا ڈاکٹر صاحب ابو سفیان صاحب بڑی مرتبہ سماعت فرما چکے نے کہ میں آپ دے ذوق واسطے پھر سنا دیاں میرے آقا معراج دی رات عرشاں تے گئے صندوق ویکھیا میرے آقا نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ اینو کھول لواں یا اللہ اینو کھول لواں ایمانداری دے نال دسیا جے محبوب رب العالمین نے اللہ نے تمام اختیارات عطا فرمائے نے پھر بھی میرا ماہی اگر کسے شے نو منگنا ہے اللہ دے کولوں اجازت لے کے منگدا پیا اج میں تسی پتہ نہیں کیویں حاکم بن بیٹھے ہاں کوئی بھی فیصلہ کرنا ہوئے اسی خدا بنی بیٹھے ہاں سن میرے کریم آقا علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ اینو کھول لواں فرمایا سونیا کھول لے جدو کھولیا وچوں نکلیا جبا عرض کیتی یا اللہ ہن اینو پا لواں یا اللہ ہن اینو پا لواں فرمایا سونیا پا لے عرض کیتی یا اللہ اے میں تے پا لیا ہن تھلے نہ لے جاواں فرمایا سونیا تھلے لے کے کی کرنی عرض کیتی سونیا اے عرض کیتی یا اللہ اینا جدو میں تھلے لے کے جاواں گا میں آپ بھی پاواں گا اپنے غلاماں نو بھی پواواں گا اپنے غلاماں نو بھی پواواں گا میرے آقا نے جدو اینا عرض کیتا نا اللہ نے فرمایا سونیا انج نہیں اللہ اور محبوب دے درمیان راز و نیاز دیاں گلاں ہوئیاں گلاں جدو راز و نیاز دیاں ہوئیاں فرمایا سونیا ہر ایک نو نہیں پوانا جیڑا انہاں گلاں دے اوتے پورا اترے گا اونوں پوانا ہے جڑے ویلے جناب والا میرے کریم آقا علیہ السلام آپ جناب والا عرشاں دے اوتوں زمین تے آئے میرے آقا نے فرمایا ابو بکر تم ہی آ جا فاروق اعظم تم ہی آ جا عثمان غنی تم ہی آ جا مولا علی تسی بھی آ جاؤ جڑے ویلے جناب والا میرے آقا نے فرمایا ابو بکر اگر جبا میں تینوں دواں تو پا کے کی کریں گا عرض کیتی سونیا اے جبا پا کے میں صداقت نو عام کراں گا فرمایا گل چنگی ہے پر بہ جا میرے آقا نے فرمایا عمر فاروق تو کی کریں گا عرض کیتی سونیا میں اے جبا پا کے عدالت نو عام کراں گا فرمایا گل چنگی ہے پر بہ جا میرے آقا نے فرمایا عثمان اے جبا پا کے کی کریں گا عرض کیتی سونیا جبا پا کے میں سخاوت نو عام کراں گا فرمایا گل چنگی ہے پر بہ جا ہن واری مولا علی دی آ گئی ایک باری نہیں دو باری نہیں ترے باری نہیں پانچ باری میں ہن آپ باپ دے کولوں سبحان اللہ سننی ہے میں دوبارہ جملہ لے کے آن لگا کنی باری بولنا ہے تے کدے نا تے بولنا ہے یا علی دے سرکار دے ماشاءاللہ دیکھو نا دیوانے بیٹھے ہوئے نے جڑے ویلے جناب والا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صدیق تو کی کرے گا عرض کیتی آقا میں صداقت نو عام کراں گا فرمایا فاروق تو کی کرے گا عرض کیتی آقا میں عدالت نو عام کراں گا فرمایا عثمان تو کی کرے گا عرض کیتی آقا میں سخاوت نو عام کراں گا ہن واری مولا علی دی آ گئی جڑے ویلے جناب والا ہنواری مولا علی دی آ گئی میرے آقا نے فرمایا علی اگر جبا میں تینوں دواں جبا پا کے کی کرے گا عرض کیتی سونیا اے جبا پا کے میں لوکاں دے عیباں نو کجاں گا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی جبا پال ہے میرے اور رب دے درمیان کوئی گلاں ہوئیاں سن اے جبا اونوں پوانا ہے جڑا لوگاں دے عیباں نو کجے گا او قربان جاواں اللہ نو اپنے غوث جلی دے نال بھی پیارے مولا علی دے نال بھی پیارے اللہ نو غوث جلی دے نال بھی پیارے مولا علی دے نال بھی پیارے اللہ اکبر کبیرہ اور میں آخر دے ہوتے بالکل آخری بات
حلالی اور حرامی دی میں پہچان دساں کی ہے. حلالی اور حرامی دی الحمدللہ ثم الحمدللہ. قبلہ جنہ مجمع بیٹھا ہے الحمدللہ سارے دا سارا محبت والا بیٹھا ہے اور الحمدللہ اس صدات دی عزت اور قدر کرنے والا بیٹھا ہے اور اولیاء اللہ دنال محبت کرنے والا بیٹھا ہے. سنیا جے حلالی اور حرامی دی کی پہچان ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دے دور دے اندر ایک بندہ باہر ٹر گیا. جدو باہر گیا واپس آیا تے واپس آ کے جدو انہیں ویکھیا ایک پتر پیدا ہویا ہودا تے آندا ہے بیوی کہن لگی اے پتر تیرا ہے. بندہ آندا جی نہیں اے میرا ہے ہی نہیں. قربان جاواں اس وقت تو جنہ دے فیصلے دربار مصطفیٰ وچ ہوندے رہے نے. صحابیہ کہن لگی اگر نہیں مندا تے فیصلہ دربار مصطفیٰ وچوں نہ کروا لئیے. جڑے ویلے جناب والا میرے آقا دی بارگاہ دے اندر بڈھا جوان امیر غریب ڈٹ کے ذرا محبت نال کہہ دو سبحان اللہ. جڑے ویلے جناب والا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دی بارگاہ دی اندر بندہ آ کے بیٹھ گیا. صحابیہ بھی میرے آقا دی بارگاہ دی اندر آ کے بیٹھ گئی. میرے آقا نے فرمایا بولو کدھر آئے ہو؟ عرض کی سونیا فیصلہ کروانے واسطے آئے ہوں. فرمایا بولو کدا فیصلہ کروانا ہے؟ عرض کی سونیا اے بندہ آندا ہے بچہ میرا نہیں میں یا نہیں اے دا ہی ہے. میرے آقا نے فرمایا بلال درائینا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بلال نو بلایا. بلال نو بلا کے میرے آقا نے فرمایا بلال جا میرے پتر حسن نو بلا کے لے کے آ. حسن چلتے چلتے میرے آقا دی بارگاہ دی اندر آ گئے. او نکا جیا بال اٹھ کے کھڑا ہو گیا. اٹھ کے امام حسن دے ہتھاں نو چومدا ہے. میرے آقا نے فرمایا جاؤ ٹر جاؤ فیصلہ ہو گیا ہے. عرض کیتی آقا سمجھ نہیں آئی فیصلہ کی ہویا ہے؟ میرے آقا نے فرمایا سن لو جڑا جڑا میری آل دا ادب کردا ہے سمجھ جایا جے حلالی ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا جڑا میری آل دا ادب کردا ہے دوبارہ پھر 5 باری کہن واسطے تیار ہو جائے جی. آخر دیتے 5 باری محبت نال. جڑے ویلے جناب والا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا جڑا میری آل دا ادب کردا ہے سمجھ جایا جے حلالی ہے. جڑا میری آل دا بے ادب ہے جڑا میری آل دا گستاخ ہے سمجھ جایا جے حرامی ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام قربان جاواں ایک تے تسی آ کے میرا مان ودایا دوسرا ذکر کر کے میرا مان ودا چھڑیا جے. او سلامت رو یار اللہ تواڈیاں نسلاں وچ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے پیدا فرما دے. لیکن میں کیونکہ آپ کو اے بھی میری طبیعت دا پتہ ہے میں لمیاں چوڑیاں گفتگوواں دا قائل بھی نہیں تے میں سوچیا ہے اسی کہ بیٹی دے والد نال کرانگا لیکن نہیں میں آپ باب نو تنگ تے کرنا ہی نہیں. بس 2-4 شعر پڑھیے بیٹی دے والد نال پھر اس تو بعد اسی سلام پڑھیے تے پھر دعا کریے. اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے ماں باپ دی ہمت
کوئی شکوا نہیں تقدیراں تے بڑا مانے انہاں نوں ویراں تے کوئی شکوا نہیں تقدیراں تے بڑا مانے انہاں نوں ویراں تے ویراں دی غیرت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے جدوں اے ڈولی وچ بہ جاندیاں جدوں اے ڈولی اندر بہ جاندیاں نے ویڑا سلجا کر کے چلا جاندیاں نے جدوں اے ڈولی اندر بہ جاندیاں نے ویڑا سلجا کر کے چلا جاندیاں نے ویڑے دی زینت ہندیاں نے ویڑے دی زینت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں تیاں تے پرونیاں ہندیاں نے اللہ تعالیٰ جتنے احباب آئے اللہ تعالیٰ میرا اور آپ احباب دا مل بیٹھنا قبول فرمائے میں بڑا مشکور ہاں کہ بلا پیر طریقت رہبر شریعت پیر سید جوید اقبال شاہ صاحب پیر سید دلدار حسین شاہ صاحب پیر سید واجد حسین شاہ صاحب پیر سید محبوب حسین شاہ صاحب اور بڑی محبت فرمائی کہ بلا حافظ غلام قادر صاحب آپ نے اور انہوں نے جدو پتہ چلیا کہ سادات گرانے دی محفل اور ایسے موقع دے ہوتے محفل کہ شادیاں دے ہوتے بیٹیاں دے مہندی دے ہوتے محفلاں سجانیاں تے ہر کوئی جاندہ ہے مزہ تائیں جے بیٹیاں دی واری بھی ذکر مصطفیٰ سے جا کے بہ جائیے اور الحمدللہ تسی میرا مان بدایا انہوں نے آکھیا جی یہ محفل ہے تے انہوں نے آکھیا جی ساڈے لو لائیو بھی ساڈے لو ہی ہیں تے سارا کچھ ساڈے لو اسی بھی انتظام اپنا حصہ پا لینے اللہ تعالیٰ انہاں دے مال جان ایمان اولاد عزت آبرو دی حفاظت فرمائے اللہ تعالیٰ انہاں دے مال دے اندر برکتاں عطا فرمائے انہاں دے کاروبار دے اندر برکتاں عطا فرمائے اور بالخصوص میں بڑا مشکور ہاں بہت مشکور ہاں بیٹھے تے پوری محفل دے اندر پیچھے رہے پر دل اگے رہا سر تن من دن سارا اگے رہا قبلہ بھائی محمد نوید صاحب آپ نے خصوصی تعاون فرمایا آپ نے بڑی محبت فرمائی گاؤں باٹی تو تشریف لے کے آئے اسپیشل اور محفل پاک نو سجایا میں آپ دا بھی بڑا مشکور ہاں اللہ تعالیٰ آپ دی والدہ دے درجات بلند فرمائے اور اللہ تعالیٰ انہاں دی محبت نو سلامت رکھے اور اللہ تعالیٰ آئندہ سال آن والے سال میں سادات گرانے دی آمین دے نال دعا کرن لگا ماں آپ احباب دی آمین دے نال دعا کرن لگا ماں اللہ تعالیٰ آئندہ سال انہاں نو اولاد نورینہ عطا فرمائے جننے بے اولاد نے اللہ تمام نو اولاد نورینہ عطا فرمائے جننے آئے یقین جانے ہو بڑا میرا مان ودایا اور اے ایڈی سونی رونق سجا کے بیٹھے ہو یار اللہ توڑیاں محبتہ نو سلامت رکھے اللہ آپ احباب دا مل بیٹھنا قبول فرمائے بچے تو لے کے نوجوان تو لے کے بزرگ تک میں تمام دا دل تو بڑا مشکور ہاں اللہ تعالیٰ آپ احباب دا مل بیٹھنا قبول فرمائے آمین ثم آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین کھڑے ہو جاؤ درود و سلام